سلام تاجدار رسل افضل الرسل خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین اللہ دے آخری نبی آخری رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے الحمدللہ اللہ پاک دی رحمت نال اللہ پاک دے فضل و کرم نال آج جمعۃ الوداع ہے۔ اللہ پاک سب مسلمانوں محبت نال بڑے پیار نال ذوق نال نماز جمعہ نصیب فرمائے۔ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں مسلمانہ واسطے جمعہ عید دا دن ہے۔ اللہ پاک تو دعا ہے کہ آخری جمعہ اللہ ساڈے گناہاں دی معافی دا ذریعہ بنا دے وے۔ اللہ رب العزت ساڈے گناہاں نوں معاف فرمائے اور سب دا مسجد میں جانا اللہ پاک قبول فرمائے۔ اللہ پاک دا شکر ہے اس دا لکھاں کروڑاں بار اسی شکریہ ادا کریے تاں بھی ادا نہیں کر سکتے۔ اس نے اپنے نبی دی امت جو پیدا فرمایا ہے، بہت بڑی اللہ کا انعام ہے، رحمت ہے، سانو نبیاں دے سردار دی امت جو پیدا فرمایا ہے۔ آج چونکہ جمعۃ الوداع ہے تو میں اس بات کو پسند فرمایا کہ آخری جمعہ نبی محترم آقا نامدار آپ دے فضائل و کمالات بیان ہونا بھئی یہ بھی مضمون ضروری ہے۔ اللہ رب العزت خود اپنے نبی دا نعت خوان ہے، ایک جگہ تے نہیں کئی مقامات تے اللہ پاک نے اپنے نبی دیا عظمتہ بیان فرمائیاں، بلکہ حضرت عائشہ صدیقہ ام المومنین راضی ہو کے کہو رضی اللہ عنہ، جیڑے جیڑے مومن نے او کہن رضی اللہ عنہ، کیونکہ ساڈے نبی پاک دی پیاری بیوی نے تو اللہ ارشاد فرماندے نے مومنہ دیاں اے ماواں نے۔ تو گل شروع کرنے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے قول مبارک تو کسے نے آگے گیا مسئلہ پوچھیا اللہ دے نبی دے اخلاق دے بارے میں دسو، بھئی کسے مفسر کو غلطی ہو سکتی ہے، کسے محدث کو غلطی ہو سکتی ہے، کسے شیخ الحدیث کو کوئی قصداً سہواً غلطی ہو سکتی ہے۔ اے ام المومنین نے ازواج مطہرات نے دل دے اندر ملال نہ آئے، اے مقدس ہستیاں نے۔ اللہ پاک نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ فرماتے ہیں میرے نبی تے تواڈیاں دلاں تو بھی قریب نے، میرے سونے نبی تے دلاں وچ وس رہے نے جڑے مومن لوگ۔ النبی اولا بالمؤمنین
میرا نبی تے تانوں جاننا تو بھی قریب ہے تے میرے رسول دیاں بیویاں تہاڈیاں ماواں نے تے اماں جی فرماندیاں نے مسئلہ پوچھن والے نے پوچھیا سانو نبی پاک دے اخلاق بارے دسو فرماندیاں نے کیڑے پہلو بیان کراں نبی پاک دی زندگی دے کس حصے نو بیان کراں کان خلق القرآن اے سارا قرآن میرے نبی دے اخلاق دی گواہی پیا دے دئی الحمدللہ کے والناس تک سارا قرآن نبی پاک دا اخلاق ہے اگر میں گل کراں کہ سارا قرآن نبی سونے دی نعت ہے تے بات حضرت عائشہ صدیقہ دے قول دے مطابق درست ہے میں قربان جاواں ظہوری سانتی سچ فرماندے نے رسول دا سپارے سب رنگ نبی دے جمال دا میں لب کے لے ہوا کہ تو سونا تیرے نال دا واندے نے جڑا قرآن ہے یہ سارا ہی میرے نبی دا جمال ہے اے حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے مسئلہ حل کر دیتا فرماندیاں نے بیٹے اگر میرے نبی دے اخلاق دے بارے جاننا چاہنا ہے تے کان خلق القرآن اے سارے قرآن اے 30 پارے ایدیاں ساریاں آیتاں اے سارے نبی دا اخلاق ہی میں قربان جاواں ساڈے نبی پاک دیاں عظمتاں نے اللہ پاک نے اس نبی دی امت جو پیدا فرمایا اللہ پاک نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا اللہ پاک نے سانو خوشخبری سنائی ہے اللہ فرماتے ہیں وہ سارے جہان دے لوگوں جنہاں اپنی جان تے ظلم کیتے ہیں وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ جدوں اپنی جاناں تے ظلم کر لو تے میرے نبی دے دربار وچ آ جاؤ میں قربان جاواں ایک پاسے تے یا اللہ تو اے پیا کہنا ہے نحن اقرب الیک من حبل الورید کہ میں تیری شاہ رگ تو بھی قریب ہاں ایک طرف تو ارشاد فرما رہے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ فرماتے ہیں میرے سونے نبی تیرے دربار میں آ کے اگر کوئی سوالی پوچھے کہ اللہ کتے رہندے نے تے سونے تسی ارشاد فرما دیو میں اودے بڑا ہی قریب ہوں اجیبو دعوت الداعی اذا دعانی سانو جدوں بھی کوئی پکاردا ہے اسی اودی پکار دا جواب دینے ہاں ایک طرف یا اللہ تو اے کہہ رہے ہیں نحن اقرب الیک من حبل الورید کہ میں شاہ رب تو بھی قریب ہاں تے نال نال تو بھی کہہ رہے ہیں اگر کوئی گناہگار اپنی جان تے ظلم کر لے سارے پڑھے لکھے لوگوں فہم شعور والے وہ بڑے گناہاں نوں ظلم کیا جاندا ہے اللہ فرماندے نے بڑے بڑے گناہ بھی کر لو تے میرے نبی دے دربار وچ پہنچ جاؤ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ اوتھے جا کے میرے نبی دی بارگاہ وچ جا کے سونے نبی دی دامن رحمت وچ جا کے تے میرے کولوں بخشش طلب کرو میں قربان جاواں 5واں سپارہ جے اپنے گھراں وچ جا کے پڑھ لیا جے اللہ دی قسم اٹھا کے کہنا نبی دی عظمت بیان کرنا نبی دی شان بیان کرنا اللہ دی الوہیت وچ اللہ دی وحدانیت وچ کوئی فرق نہیں پڑتا اللہ فرماتے ہیں اللہ خود ہی فرما رہے ہیں نبی دے دربار وچ جا کے نبی دی سونی بارگاہ وچ جا کے جتھے میرے نبی بیٹھدے نے جس ریاض الجنہ وچ بیٹھدے نے جتھے میرے کمر لگی ہے سونے نبی دی میں اس جگہ نوں جنت باغاں جو باغ بنا دیتا ہے یہ صحیح بخاری شریف دی حدیث ہے حجرے جو باہر نکل گئے نبی سونے اپنے اس جگہ دے اندر لیتے ہیں جیڑی جگہ حجرے تے منبر دے درمیان ہے حجرے جو نکلے ہیں اماں جی عائشہ صدیقہ دے کولوں
جناب جتھے جا کے امامت کراندے نے مصلی تے کھڑے ہوندے نے درمیان وچ لیٹ کے اے کمر مبارک اس جگہ تے لگی تے جبریل امین آئے نے سونے نبی نو کہہ دو اے جڑی جگہ ہے حجرے تے ممبر دے درمیان اے جنت دے باغاں وچوں باغ ہے نبی سونے جتے لیٹ جان وہ جگہ جنت دے باغاں چوں باغ ہے میں تے کہنا جڑے ریاض الجنہ ویکھ آئے نے وہ بھی خوش نصیب نے تے جنہ جگہ کو پیاری جگہ نہیں ویکھی ریاض الجنہ نہیں ویکھی دعا کرنے اللہ سر دیاں کانل سارے نو زیارت کرا جتے نبی لیتے تے نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے منبر تے میرے حجرے دے درمیان جنی بھی لوگو جگہ جے جنت دے باغاں وچوں باغ ہے خدا دی قسم فرمایا تسی ریاض الجنہ وچ پہنچ جاؤ تے میرے نبی دی بارگاہ وچ جا کے اللہ کو بخشش طلب کرو یا اللہ تو معاف کر دے گا اگر تیرے کو بخشش طلب کی جائے یا اللہ معافی مانگی جائے یا اللہ اپنے گناہوں دی توبہ کی جائے تو معاف کر دے گا کیا نہیں معافی کا ہی کوئی طریقہ ہے واستغفرنا رسول میرا رسول اپنے سونے سونے ہاتھ اٹھا کے تو آٹے واسطے بخشش دی دعا کرے تے معاف کہاں کروں گا جب یہ بھی مسئلہ حل ہو گیا کچھ دوست بھی بات کہیں دینے اللہ دے بڑے ہی قریب نے کسے جان دی ضرورت نہیں کسے کو دعا دی ضرورت نہیں اللہ نے خود یہ مسئلہ حل کر دیتا ہے پر میں نبی پاک دے دربار میں جا کے سونے نبی دے مزار تے جا کے اللہ کو بخشش طلب کرو تے میں تمہیں معاف نہیں کرنا یا اللہ معافی دا طریقہ دس واستغفرنا رسول میرا رسول ہاتھ اٹھا کے تو آٹے واسطے معافی دی دعا کر دے میں میرا رسول تو آٹے واسطے سفارش کر دے میں پھر تو آٹے گناہ نہیں رکھا گا تو آٹے پامے سمانا دے کنارے آنو سورا پھر نبی دے رکھے ہوئے ہتھاں دی لاج رکھ کے تو آٹے پچھلے ساری معاف کر دے اللہ پاک نے فرمایا لا وجد اللہ تواب الرحیم پھر تسی کہو گے اللہ نے تے بڑی جلدی معاف کر دیتا ہے اللہ تے بڑی جلدی توبہ قبول فرما لیندے نے میں قربان جاواں وہ ہاتھ کڑے پہ اٹھ دے ید اللہ فوق ایدیہم سارے تو طلعت اے اللہ دا ہاتھ نبی سونے دے ہاتھ تے صحابہ کرام بیعت پہ کرتے ہیں تے سارے تو تے ہاتھ نبی پاک نے رکھیا کیا اے جڑا ہاتھ ہے نا اے عثمان دی طرفوں میں بیعت پہ کرنا وا اے ہاتھ عثمان دا ہاتھ ہے تے اللہ پاک نے فرمایا جبریل جلدی جاؤ جس ہاتھ نو نبی سونے نے اپنا ہاتھ کیا تسی جا کے حدیبیہ دے مقام تے اعلان کر دیو نبی حدیبیہ وچ آئے نے خدا دی قسم جبریل حدیبیہ وچ آئے نے قربان جائیے آ کے اعلان کر دیتا ہے ید اللہ فوق ایدیہم سونے اللہ فرماتے ہیں اے اتنا ہاتھ اللہ دا ہاتھ ہے سبحان اللہ دارے ختم نبوت زندہ باد دارے ختم نبوت زندہ باد دارے ختم نبوت زندہ باد اے سونے نبی دے پیارے ہاتھ نے کسے گناہگار واسطے اٹھ جانا ایمان ہے کہ نہیں بھئی ایمان بھی تو ضروری ہے نا نبی پاک دی عظمت نو تسلیم کرنے واسطے ایمان بھی بے حد ضروری ہے اے سونے دے ہاتھ کسے واسطے اٹھ جاؤں کہ اللہ انہوں معاف کرتے دے میں قربان جاؤں جمعہ ہی پڑھا رہے ہیں کہ بخاری شریف دی حدیث ہے اپنے منبر تے جلوہ فروز نے ایک بدو آ گیا عرابی آ گیا انہیں نہیں دیکھا کہ نبی سونے تے خطبہ پڑھا رہے ہیں انہیں آکے کیا اللہ دے نبی باہر تے بڑا قحط پڑ گیا بارشاں رک چکی ہیں ساڑھے مال جناب تباہ ہو گئے ہیں ساڑھیاں فصلیں ختم ہو چکی ہیں ساڑھے جانوروں پانی پینے نہیں لبدا سونے دعا کرو اللہ رحمت دی بارش نازل فرما میں پیار نال سوال کرنا بڑی ہی محنت نال بڑے ہی پیار نال مدینے وچ کون سن
خدا دی قسم ہے رشد و ہدایت ستارے سن سارے ہی نیک سن اوتے مہاجرین بھی سن اوتے انصار بھی سن اوتے اللہ تو اللہ سن اوتے زواج مطہرات بھی سن اوتے خلفائے راشدین بھی سن اوتے حضرت عمر بن خطاب جیسے سن اوتے صدیق جیسی ہستیاں سن اوتے حضرت علی حیدر کرار جیسی ہستیاں سن لیکن صحابہ نے ثابت کر بکھایا جدوں نبی دے ہاتھ اٹھ دینے سارے جہان دے ہاتھ بھی نبی دے اٹھے ہوئے ہاتھاں دے مقابلہ نہیں کر سکتے اس نے کیا سونے بارش کی دعا کرو تے آپ بھی صحابی سی حاجی صاحب مسئلے دی بند امام بخاری نے کیتی ہے وہ آپ بھی صحابی ہے آپ بھی تے دعا کر سکتا سی سونے نبی دے مکڑے نو بیکھیا سی سر تے صحابیت دا تاج سی اندر سونے دعا کرو اللہ رب العزت بارش نازل کرنا تے نبی پاک نے اوتے ہی ہاتھ اٹھانا ہے اللہ اکبر میں قربان جاواں نبی پاک نے ہاتھ اٹھا لینے اپنی مسجد دے اندر ہی تے دعا کی یا اللہ بارش نازل فرما صحابی قسم اٹھا کے کہندا فوالذی نفسی بیدہ ما بعدہما اللہ دے نبی نے اجے منہ تے ہاتھ پھیر کے تھلے نہیں سن کیتے کیونکہ کچھ ایسے نے سواندے نے نبی سونے دیاں دعاواں قبول ہوندیاں نے تے کچھ ایسے بھی نے جڑے آندے نے ساریاں نہیں ہوندیاں تے میں صحیح بخاری شریف پہ پڑھنا آندے کی نے صحابی فرماتے نے فوالذی نفسی بیدہ اس ذات دی قسم جدے قبضے وچ میری جان ہے ما بعدہما حتی صار الصحاب کامثال الجبال جدوں اسی مسجد دے وچ آئے ساں مدینے دی فضا صاف سی بادلاں دا نام و نشان بھی کوئی نہیں سی تے اجے سونے نبی نے دعا مانگ کے ہاتھ تھلے نہیں سن کیتے تے پہاڑاں دی طرح بڑے بڑے بادل مسجد نبی دے اوپر چھا رہے ہیں اللہ اکبر ثم لم ينزل منبرہ اجے منبر تو تھلے نہیں اترے اجے اپنے ممبر شریف تو تھلے نہیں اترے حتی رأیت المطر یتہاور علی لحیتہ بارش نازل ہو گئی مسجد دی چھت چون لگ پئی نبی سونے دی داڑھی وچوں صحابہ نے بارش بھیجی ہوئی ویکھ لئی ہاتھ نے سونے نبی دے میں قربان جاواں تے اللہ پاک نے کی کیا ولو انہم ظلموا انفسہم جاؤک فاستغفر اللہ فاستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما اللہ فرماتے ہیں جانا تے ظلم کر لو تے نبی سونے دے دربار تے آ جاؤ میرا سونا نبی تو آٹے واسطے دعا کرے پھر تو آٹے گناہ نہیں ویکھاں گا پھر سونے نبی دے ہتھاں تے صدقے تو آٹے پچھلے سارے گناہ معاف کر دیاں گا سبحان اللہ ایک دن بڑا ہی پیارا ماجرا پیش آیا اماں جی عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ یہ پیار نہ کیا کرو رضی اللہ عنہ فرماندیاں نے میں تنور وچ روٹیاں لائیاں اللہ دے نبی فرماندے نے عائشہ مینوں بھی تھوڑا جہا آٹا دے میں بھی ایک روٹی لاواں میں اپنی امت دیاں عورتاں نوں ثابت کر کے دس دیواں روٹی لگانا کوئی توہین والا کام نہیں اے کوئی جناب ادنا کام نہیں میں کام کر کے وکھا جاواں تاں اے بھی کام عظیم بن جائے آپ نے تھوڑا جہا آٹا لیا او دا پیڑا بنا کے اللہ دے نبی نے روٹی بنا کے تنور وچ لا دی تھی حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماندیاں نے میری ساری روٹیاں پک گئیاں میں روٹیاں باہر نکال لئیاں میں اللہ دے نبی دے سامنے رکھیاں میں کیا سونیا جڑی روٹی تساں لگائی ہے او دے جڑے پانی دے قطرے پہ نکل دے میں اونوں تے اگ نے نہیں چھڑیا آقا فرماندے نے عائشہ اے تے روٹی ہے میں اپنی امت تے کسے آدمی نوں ہاتھ لگا دیاں تے دوزخ دی اگ نوں بھی نہیں چھوئے گی سبحان جاواں اے فضیلتاں نے سونے نبی دیاں عظمتاں نے اللہ پاک نے خود فرمایا سبحان اللہ کا ذکر
میں اپنے سونے نبی دیاں عظمتاں نو آپ بلند کیتا ہے، میں سونے نبی دے ذکر نو بلند کیتا ہے، میں قربان جاواں۔ فرمایا عائشہ میں کسے امتی نو ہاتھ لا دیاں تے اس میرے امتی نو دوزخ دی اگ نہیں چھوئے گی۔ اللہ اکبر سبحان اللہ۔ جمعے بناتے ہیں کیونکہ میں چاہنا نبی دے سارے پہلو بیان کیتے جان، آپ دی زندگی دے سارے ہی پہلو بیان کیتے جان۔ ایک عورت آئی ہے کیونکہ کئی عورتوں مسجد میں جاؤں دا بڑا ہی شوق ہے، انہیں کہ اللہ دے سونے نبی اے اپنے ہاتھاں دے نال تہمت بنا کے لے آئیاں، سونے نو زیب تن کر کے خطبہ ارشاد فرماؤ۔ اللہ دے نبی حجر شریف چکانے تہمت مبارک جڑا اس عورت نے بنیا سی اونوں زیب تن کر کے منبر تے جلوہ افروز ہوئے نے، اجے خطبہ بھی ارشاد نہیں فرمایا، اجے خطبہ شروع نہیں کیتا، ایک صاحب نے سوال کیتا رب دے نبی اے منو چادر دے دیو، اے تہمت منو دے دیو، منو بھی ضرورت ہے۔ اللہ دے نبی منبر تو تھلے اتر گئے، سونے نے سائل موڑ دے نہیں، میں قربان جاواں وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، سونے تیرے کول سائل آئے تسی واپس نہ موڑیا کرو۔ منبر تو تھلے اتر گئے، حجر شریف چ گئے، اوہی اپنا تہمت ہے بطن کیتا، نما تہمت فرمایا وہی کتھے وے سائل، ارشاد فرمایا کتھے وے، اس نے بازو کھڑا کیتا، میں اللہ دے نبی آ بیٹھا، کیا اللہ ہے وہی آتا ہے۔ لوگاں نے کیا، صحابہ اکرام نے کیا، اللہ دے نبی نو تے آپ ضرورت سی، اللہ دے نبی دا تہمت پرانا سی، حضور اج نواں تہمت پا کے منبر تے بیٹھے ہیں تے بڑے ہی خوبصورت لگ رہے ہیں، تینوں سوال نہیں سی کرنا چاہیے دا۔ اے صحیح بخاری شریف دی حدیث ہے، اس صاحب نے کیا واللہ مسجد نبی دے اندر قسم اٹھائی، بندہ اللہ دی قسم ہے ما سألتها الا لتكون کفنی، میں تہمت تاں لیا ہے نبی سونے دے جسم نہ لگ گیا ہے تے جدن میں فوت ہوواں گا مینوں اس تہمت وچ کفنا دیاں جے، میرے تے دوزخ دی اگ حرام ہوئی ہے۔ اور ایمانداری نال دسو یہ بھی سوال پیار نال پیا کرنا، کیونکہ اللہ دے نبی نے فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ میں اس بات کو پسند کرنا کوئی مومن ناراض بھی نہ ہوئے اگر تسی یہ گل کرو کہ نبی دی ذات دے اندر فائدہ کوئی نہیں تے بات نامناسب ہے، اور میرے سجنوں گلاں دل وچوں نکال دیو، خدا دی قسم جے اعلیٰ درجہ پانا جے، جے نبی دے خادم بننا جے، جے نبی سونے دے سچے امتی بننا جے، جے پکے سچے خادم بننا جے، اے عقیدہ دلاں وچوں نکال دیو، اے صحیح بات جے، اے درست بات جے، اے سچا تے سچا عقیدہ جے، قیامت والے دن جنت دی رحمت ملنی جے، جدوں سونے نبی نے سفارش کر چھڈی، فائدے سارے نبی پاک دی ذات نال وابستہ نے۔ صحابی دا عقیدہ سن لو، نبی سونے دا صحابی ہے، سر تے صحابیت دا تاج ہے، اللہ دی قسم ہے تہمت تاں لیا ہے جدن میں فوت ہوواں گا مینوں ایدے وچ کفنا دیاں جے تاکہ اللہ دوزخ دی اگ میرے تے حرام کر چھڈے۔ کتنی فضیلت میرے سونے نبی دی، اللہ اکبر۔ میں قربان جاؤں باتاں سن دے جاؤں انشاءاللہ دل ٹھنڈے ٹھار ہوں گے۔ کسے غزوہ دی بات ہے، یہود نال غزوہ لڑیا جا رہے ہیں سی، اونا دنہ دے اندر لوگ ایک ایک مہینے دا راشن لے کے دو دو ماہ دا راشن لے کے قلعیاں دے اندر مضبوط قلعیاں دے اندر چلے جاندے سن، اونا بڑے مضبوط قلعے بنائے سن، حتیم شاہی قلعہ بڑیاں بڑیاں دیواراں بنا دینیاں تے مضبوط دیواراں بنا کے مضبوط ایک پھاٹک ایک مضبوط دروازہ لگا کے لوگ قلعے دے اندر دو دو تین تین مہینے رہندے سن، راشن پانی اکٹھا کر کے پھر دشمنوں تو وٹے مارتے سن، باہر نہیں سن نکلتے۔ نبی سونے دے صحابہ حضرت عمر بن خطاب دے زمانے دے اندر یہود نال جنگ ہوئی، یہود قلعے دے اندر چلے گئے،
انہاں اپنا گیٹ بند کر لیا صحابہ پریشان ہو گیا جنگ کس طرح لڑی ہے کس طرح جیتی ہے میں قربان جاواں اس جنگ دے اندر ایک بوڑھے صحابی سن حضرت سراقہ بن مالک انہوں نے کہا منو منجنیک دے اندر پا کے منو دیوار تے اتوں سٹو میں جا کے پھاٹک دی کنڈی کھولنا سارے اندر داخل ہو جائیں جے انہوں نے کہا سراقہ گل کے جدی کرنا ہے اوتھے سارے دشمن بیٹھے ہوئے ہیں جنوں اسی تینوں منجنیک چو سٹاں گے ایڈی بلندی چو ڈگیں گا تیریاں ہڈیاں ٹوٹ جان گیاں تیری جناب بازو ٹوٹ جان گے تیری ٹانگیں ٹوٹ جان گیاں تو کتھوں کنڈی کھولنی ہے اس نے کہا اللہ دی قسم منو تسی منجنیک وچ پا کے منو اس دیواراں تے اتوں دی قلعے دے اندر سٹ دیو نہ میریاں لتاں ٹوٹنیاں نے نہ میرے بازو ٹوٹنے نے نہ کسے دشمن نے منو مارنا ہے تسی منو سٹ دیو میں جا کے پھاٹک دا گیٹ کھول دینا سبحان اللہ میں قربان جاواں لوگوں نے منجنیک دے اندر ڈال کے حضرت سراقہ نو سٹ دیتا انہوں نے چاٹ پاٹ کنڈی کھول چھڈی اسلامی فوج اندر داخل ہو گئی ہے تھوڑی ہی دیر دے اندر اللہ نے لشکر اسلام کو فتح دے دی تھی سارے صحابی حضرت سراقہ کو آئے نے آ کے کہندے نے سراقہ تو بڑی دلیری نال گیا ہے تو دشمناں تے جتھے تو ڈریا بھی نہیں اوتے دشمناں دیاں جماعتاں سن تیرے کول کیڑی گل سی تو کہندا سی مینوں منجنیک وچ پا کے سٹو اوے اونے آکھیا مینوں دشمن نہیں مار سکدے مینوں اللہ دی عزت دی قسم جدن ہجرت والی رات سی سبحان اللہ تے میں مکے دی وادی وچ بیٹھا ہویا سا تے میرے کناں چ آواز پئی اس بندے نوں 100 اونٹ انعام ملن گے بڑے خوبصورت اونٹ سرخ اونٹ 100 انعام ملن گے جڑا محمد صلی اللہ علیہ وسلم نوں زندہ معاذ اللہ مردہ حالت وچ پکڑ کے لے آئے گا حضرت سراقہ فرماتے ہیں میں پیراں دے نشان بھی لب لیندا سا تو چونکہ میں ایک ماہر آدمی سا میرے دل وچ ہوپ پیدا ہوئی سراقہ آج موقع ہی مالدار بن جا آندے نے ایک بندے نے آگے کیا ایک بندے نے تھوڑی جی آکے نشاندہی کی تھی میں ساحل سمندر تے تین بندے نوں جاندیاں ویکھے آئے حضرت سراقہ فرماندے ہیں میں اس مجمع دے اندر او دی بات نو رد کر دیتا میں کیا ہوتے کوئی اور قبیلے دے آدمی نے او محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحاب نہیں ہو سکتے آندے نے میں بات اس واسطے رد کی تھی میں کلہ اس انعام دا مستحق بنا میں کلہ اللہ دے نبی نو مار کے لے آواں آندے نے میں اپنی لونڈی نو اشارہ کیتا میرا فلانا کوڑا وادی تو باہر جا کے بند میرے ہتھیار بھی میری تلوار بھی میرا نیزہ بھی جلدی جلدی خاموشی نہ پہنچا دے تاکہ میں ہوں نہیں ہوں تک جا ملا حضرت سراقہ فرماتے ہیں مکے دے اندر کسی نو پتہ نہیں چلیا میں جلدی اللہ دے نبی دے کول چلا گیا میں اپنے کوڑے نو تیز دوڑایا تے حضرت ابو بکر صدیق فرماتے ہیں اللہ دے نبی او کوئی آ رہے ہیں آپ نے فرمایا فکر نہ کر اللہ ساڈے نال ہے ابو بکر غم نہ کر اور میں قربان جاواں اور نبی پاک دی ہمشری تے بڑی دور دی بات ہے کوئی صدیق دی ہمشری نہیں کر سکتا سارا جہان قیامت تک نیکیاں کردا رہے تے صدیق دی شان نو اس واسطے نہیں پہنچدا انہیں 3 دن جمعے دی رات ہفتے دی رات اتوار دی رات نبی پاک نو اپنی گود وچ پا کے سونے نبی دی زیارت کی تھی غار دے اندر جمعے دی رات ہفتے دی رات اتوار دی رات غار سور دے اندر نبی نو اپنی گود وچ پایا ہے تے دیدار کردے رہے مصور نے بس انتہا کر سکتی بڑی ریج نال تصویر کٹی کسے ماں نے ہو جیا سونا نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق جبنیا حسین جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا 3 دن سونے نبی دی زیارت کی تھی کہ اللہ دے نبی نے فرمایا وہ ساری زمانے دے مالک پاسے کہ میرے ابو بکر دی ایک نیکی دا کوئی مقابلہ کر سکتا کہ ابو بکر غم نہ کر سراقہ نے تلوار نکالی ہے
نیتا مارن دی کوشش کی تھی ہے او دا کوڑا زمین میں. پھر اس نے کیا میرے واسطے دعا کرو. کوڑا پھر بار پھر حملے داراتا کی تھا. پھر زمین نے پکڑ لیا. پھر تیسری باری بھی ایسا ہی ہویا. انہوں پتہ چل گیا ہے پوری دنیا تے غالب ہوں گے. اللہ دے نبی پوری دنیا تے غالب ہوں گے. اماں جی فرماتی ہیں اللہ دے نبی بڑی مشقت اٹھا دے ہو. حضور کئی مہینے کھانوں بھی نہیں لبدا. آقا فرماتے ہیں شاہ ایک وقت آئے گا ہر کچے تے پکے مکان چوں میری رسالت دا اعلان ہوئے گا. فرانس والے کی ہے میرے نبی دیاں جیڑیاں پشین گویاں نے پوریاں ہویاں نے. میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں. میں قربان جاواں کہے آپ خدا جبرائیل تجا جا کے سونے مولے عرش سجدہ ہی نہیں. دل نبی دے نظارے کونوں راجدہ ہی نہیں. میں قربان جاؤں. سراقہ فرماندے نے جدو 3 دفعہ ماجرہ ہو گیا تے میں کیا میرا سارا مال لو تے میرے کوڑے نو آزاد کر دیو زمین کو وہ چھڑ دیں. اللہ دے نبی نے کہا سراقہ سانو مال و دولت دی لوڑ نہیں. جا ٹوڑ جا پیشاں جا. میں اللہ دا نبی تیرے ہاتھ میں کس طرح دے ہاتھ دے کنگن پہ آوے گا. سراقہ تو انہاں تک مرے گا نہیں جنہ تک تو کس طرح دے ہاتھ دے بادشاہ دے کنگن نہ پالا. ان کس طرح ایران دا بادشاہ سی نبی پاک دے زمانے میں جو سپر پاور سی. سراقہ کہندا میں حیران پریشان کتے میں ماڑا جیا بندہ تے مینوں بشارت سن نہیں جا رہی ہے تو کس طرح دے ہاتھاں دے کنگن پائے گا. تے مینوں اللہ دے نبی نے تحریر لکھ دی تھی ان قریب میں مکہ فتح کراں گا تینوں معافی دے دی جائے گی. ان قریب اللہ دے نبی مکہ فتح کیتا تے میں لوگاں نوں دکھی ہوئی تحریر پہ بکھانا لوگ مینوں نہ ماریا جائے. اللہ دے نبی مینوں امان دے چکے نے. اللہ دے نبی دی خدمت دے اندر پیش ہویا کیا سراقہ تینوں امان ہے. ان لوگوں نے کیا سراقہ تو کی میں جناب قلعے دے اندر تر گیا وہ تے دشمن موجود سن. آندے نے اللہ دی قسم ہے انہاں تک میں مرنا نہیں کیونکہ منو یہ جڑا اعزاز دیتا سونے نبی نے دیتا سی. وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. حضرت سراقہ فرماندے نے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں. کہے آپ خدا جبرائیل تجا جا کے سونے مولے عرش سجدہ ہی نہیں. دل نبی دے نظارے کونوں راجدہ ہی نہیں. میں قربان جاواں. پھر حضرت سراقہ بیمار بھی ہوئے نے. لوگ آستے امید ختم کر چکے نے. رشتہ دار آپ دی چار پائی کو بیٹھ کے رو رہے نے. آپ کدی بیہوشی وچ چلے جاندے نے کدی ہوش آئی جاندا ہے. آپ نو ہوش آئی ہے ویکھیا تے چار پائی دے آلے دوالے آپ دے رشتہ دار پہ روندے نے. آپ دی رفیقہ حیات پہ روندی ہے. آپ دیاں بیٹیاں پیاں روندیاں نے. آپ نے کیا کی ہویا ہے میری چار پائی دے آلے دوالے کیوں پہ روندے ہو. آندے نے سراقہ تو دنیا چھڑ کے ٹر چلے آئے تیرے تے نظر دا وقت ہے ان قریب تو داغے مفارقت دے کے چلا جائے گا. اسی تیری جدائی دی وجہ تو بیٹھ رونے ہیں. رشتہ داروں نے کیا اٹھ کے بیٹھ گئے. آندے نے اللہ دی قسم نہ رو اے میری ماں جان نہ رو میری رفیقہ حیات نہ رو میری وہ بیٹیوں نہ رو. اللہ دی قسم اجے میں کوئی نہیں مرنا. انہوں نے کہا تسی قسم اٹھا کر رہے ہو. آندے نے اس واسطے میں قسم اٹھائیاں نے میں عام بندے دی گارنٹی نہیں میرے کول کائنات دے نبی دی گارنٹی ہے. مینوں رب دے نبی نے کہا ہے جدی بات اللہ قسم اٹھا کے کہندے نے میرے نبی بہکے بھی نہیں میرے نبی بے راہ بھی نہیں چلے. وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ.
اللہ فرماندے نے اے دی زبان تے میرے ہی کلمے جاری نے حضرت سراقہ اپنے رشتہ داراں کہندے نے مینوں سونے نبی نے ہجرت دی رات گیا سی سراقہ انہاں تک تو نہیں مرے گا جنہ تک کسرا بادشاہ دے ہتھاں دے کنگن تیرے ہاتھ وچ نہیں پہن گئے میرے رشتہ داروں اجے میرے بازو خالی نے اجے میریاں کلائیاں تے او کنگن نہیں آئے اجے ایران فتح نہیں ہویا اجے اسلامی فوج ایران فتح کرنے واسطے نہیں گئی اجے تے ایران دے اندر اسلامی فوج جانی ہے اوتھے کسرا نو فتح کیتا جانا ہے کسرا فتح ہوئے گا وہ جڑے کنگن پہندا ہے وہ سعد بن نبی وقاص مدینے شریف بھیجن گئے تے پورے مدینے جو کسے نو پورے نہیں آن گئے وہ پورے آن گئے تے مینوں ہی پورے آن گئے میں قربان جانا بشارت دیتی اللہ دے نبی نے پھر حضرت عمر بن خطاب دے آخری سالاں دے اندر ایک بڑا بڑا لشکر جرار روم نو فتح کرتا ہوا ایران آیا کسرا جناب ماریا گیا دوڑ گیا میں قربان جاواں بہت سارا مال غنیمت آیا موٹے موٹے کنگن سن جڑے کسرا پہن کے دربار لگاندا سی او دا جوبا مدینے شریف بھیجیا گیا جناب او دا کلا مدینے شریف بھیجیا گیا ادھر حضرت عمر بن خطاب نے اللہ دی قسمیں خیانت نہیں کی تھی سونے دے کنگن وکھرے نہیں کیتے اپنی جگیر نہیں بنایا اور نبی دے پڑے ہوئے سن آج دے مشیر وزیر ہون سارا قرضہ لے کے کھائی اندے نے اور جنہ ساڑھے تے قرضہ چڑھے ہیں عوام تے ایک ذرے دے برابر بھی یہ قصور نہیں عوام ذرے دے برابر بھی روادار نہیں اللہ دی قسمیں کھادا تے نہ اتنیاں نہیں رال کے کھادا ہے حضرت عمر بن خطاب کو موٹے موٹے کنگن آئے سونے دے اہل مدینہ نو بلائے آئے اہل مدینہ نو بلائے کے کیا لوگی پانو وہ تھوڑی بات کٹاؤ پھر کسے نو بھی پورے نہیں آئے پھر حضرت سراقہ نو بلایا گیا پان دی دیر ہوئی فوراً ہی پورے آ گیا میں قربان جاواں سونے نبی دیاں باتاں نے ساڈے نبی دیاں عظمتاں نے اگلی بات سن لو بڑے ہی پیار والی بات ہے جنگ بدر تو ایک دن پہلے بخاری شریف دی حدیث ہے جنگ بدر تو ایک دن پہلے اللہ دے نبی نے چھڑی پھڑی ہوئی ہے ہاتھ دے اندر آپ میدان دے اندر آئے نے اپنے تھوڑے جے صحابہ وال نظر دوڑائی مشرقین 3 گنا زیادہ نے کہ رب دی بارگاہ عرض کی تھی یا اللہ میری تھوڑی ہی جماعت تھی یا اللہ دی مدد کر اگر آج روح زمین تو ختم ہو گیا قیامت تک تیری عبادت کوئی نہیں کرے گا میں تیرا رب دا نبی کہہ رہا تیری عبادت بند ہو جائے گی میرے تھوڑے جے صحاب دی مدد کر چھڑی مبارک پکڑی ہوئی ہے نشان لگا کے کہہ رہے ہیں خدا دی قسم ریتلے میدان چ نشان لگا رہے ہیں ہاذا مسرع فلان او ایتھے ابو جہل نے مرنا ہے آپ نے اس طرح دارا لگا دیتا تھوڑی جی اگے جا کے گیا ہاذا مسرع فلان غدن کل ایتھے ولید نے مرنا ہے وفادا یادا علی الارض زمین دے اوتے نشان لگا رہے ہیں وہاذا مسرع فلان وہاذا مسرع فلان لوگوں پریشان نہ ہو لوگوں اس بات نو سن کے ناراض نہ ہو میں دنیا دے فلاسفر دی بات نہیں کردا میں کسے دنا دی بات نہیں کردا اور میں نبیاں دے تاجدار دی بات پیا کردا جے آپ نے ہاتھ دے اندر ایک چھڑی پھڑی ہوئی ہے زمین دے اوتے ہلکے لگا رہے نے ایتھے عتبہ نے مرنا جے ایتھے شیبہ نے مرنا جے لو آئی وڈا علم ہے نا کسے دی موت دے بارے تے کیا کل مرن گے میں اللہ دا نبی پیا کہندا جے ابو بکر نو مخاطب کر کے گیا اور میری تھوڑی ہی جماعت اور میرے صحابہ اور میری زندگی بھر دی کمائی تسی فکر نہ کرے آجے میں ایک دن پہلے ہی نشان لگا کے کہہ رہا ایتھے سارے سردار مرن گے صحابہ فرماندے نے اللہ دی قسمیں جڑے اس بات دے گواہ بنے جنہ اللہ دے نبی نو چھڑی نال نشان لگاندیاں ویکھیا آندے نے والذی نفسی بیدیہ
اس ذات دی قسم جی دے قبضے وچ ساڈی جان ہے ما جاوز احد منہم ام موضع ید رسول اللہ آندے نے اللہ دی قسم 1 انچ بھی کوئی اتھوں پیچھے نہیں سی ہٹیا جتھے جتھے ساڈے نبی پاک نے نشان لگائے سن اساں جنگ تو بعد جا کے ویکھیا اوتھے اوتھے ہی مرے پے ہوئے سن میں قربان جاواں بات سچی رب تعالی دی والنجمی اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی پھر میں ایک گل کر سکنا مثال دینے لوگ تیرے نال سونیا تینو رب نے بنایا بے مثال سونیا تسی جے بلاؤ تے رکھ ٹور پیندے نے مٹھیاں چروڑے بھی درود پڑھ لیندے نے تیرے کہن کہن کے دساں کی کمال سونیا تینو رب نے بنایا بے مثال سونیا میں قربان جاواں اگلی بات سن لو اسی رات وچ الٹیاں سیدھیاں خواباں ویندے ہاں کیوں بھائی لیکن اللہ دے نبی نے فرمایا لوگوں میری شان ہے جے کدی شیطان تو انو رات نو اے نہیں آ کے کہے گا کہ میں اللہ دا نبی ہاں کیا میری تصویر دے اوتے بھی اللہ نے فرشتیاں دا پیرا لگایا ہویا ہے شیطان خواب دے اندر بھی آ کے کسے نو اے نہیں کہندا میری صورت وکھا کے اے گل نہیں آندا کہ میں اللہ دا نبی کیونکہ میری تصویر تے اللہ دے فرشتیاں دا بھی پیرا ہے من رانی فی المنامی فقد رأى الحق جڑا منو خواب وچ ویکھے گا وہ منو ہی ویکھے گا کیونکہ شیطان ساڑیاں شکلاں بن جاندا ہے ایک دوجے دیاں شکلاں بکھا کے خواب وچ برے کام نہیں کراندا ہے وہ کیا منو اللہ دے نبی نو معمولی ہستی نہ جانو میری تصویر تے بھی فرشتیاں دا پیرا ہے من رہانی فی المنامی فسیرانی فی الیقظہ جڑا منو خواب وچ ویکھے گا منو جاگ دیاں بھی ویکھے گا آندے نا کئی جاگ دیاں نہیں یہ نبی پاک نے کہا ہے جڑا میری خواب وچ زیارت کرے وہ منو جاگ دیاں بھی ویکھے گا میں قربان جاواں اے سونے نبی دی بات ہے صحابی ٹر پہ آئے کروں آندہ میں آج مشاہدہ کرنا ہے اللہ کا نبی زیادہ سونا ہے کہ چاند چوکھا سونا ہے مسلم شریف دی حدیث ہے آندے نے آج موازنہ کرنا ہے کیونکہ صحابہ ہر وقت سونے نبی دا دیدار ہی کرتے رہندے سن آندے نے میں مسجد نبی دے وچ آیا اللہ دے نبی سرخ داری دار چادر لے کے مسجد نبی دے کچے فرش تے لیٹے ہوئے نے قربان جائیے جنت دا باغ ہے میں تے ایمان نال کہنا اگر 70-80 ہزار لایا تو اٹھا مکہ تے مدینے دا عمرہ ہو جائے تے بڑا ہی سستا سودا جائے اللہ فرماتے ہیں تسی میرے گھر دی زیارت کرو ایتھے سارے ہی گناہ معاف جڑے تساں پیچھے کیتے نے سارے ہی معاف تے اگوں دا ذمہ میرے سونے نبی اٹھاندے نے اگا میرے شہر دی زیارت کر جاؤ تے قیامت تک دا ذمہ میرے ذمہ سبحان اللہ کہنا من زار قبری وجبت لہو شفاعتی وہ میرے مزار تے ہون والے میرے روزے پاک تے ہون والے وہ میری قبر دی زیارت کرنے والے فکر نہ کریں جیڑے تیرے گناہ کو ہوئین گئے میں دن قیامت تو سفارش فرما حضرت جابر فرماتے ہیں میں مسجد نبی دے کچے سین وچ آیا کیسی میرے سونے نبی دی مسجد ہے آندے نے حضور سرخ داری دار چادر لے کے مسجد نبی وچ لیٹے ہوئے نے تے جی کردا ہے کدی سرخ چادر پیچھے کرنا تے ابو دوہا دا مکھڑا ویکھاں میں اللہ دے سونے نبی دا چہرہ ویکھاں تے سرخ داری دار چادر سی آندے نے اللہ دے نبی نے کروٹ بدلی چہرہ مبارک ننگا ہو گیا تو میں بدوہا دے چہرے دی زیارت کی تھی اسمانہ تے بدر منیر سی کدی میں بدر منیر والوینا کدی میں آمنہ دے لال والوینا کدی میں سراج منیر والوینا کدی میں اسمانہ دے چاند والوینا آندے نے اللہ دی قسمیں جنہوں میں اوٹاں ویندا سا اودوں میں تھک جاندا سا تے جنہوں میں سونے نبی دا چہرہ ویندا سا تھکاوٹاں ٹر جاندیاں سمرا دے بیٹے جابر بیان سنایا سی چنو سی چودویں چن جو
چوبن وچ آیا سی تارے بھی مدم پہ گئے وہ ڈاڈی چنو چاندنی پر میرے چنو ود نہیں چنہ تیری چاندنی ایک چان دوجا آمنہ دلال جی دعا چنہ اتلائی ڈاڈی میں نظیر جی ویکھا میں دعا چنہ بچوں ود کی دی چاندنی پر میرے چنو ود نہیں چنہ تیری چاندنی میں قربان جاواں میرے سونے نبی نے اللہ دا شکر ہے لکھاں تے کروڑا بار اللہ سونے نبی دا امتی بنایا جے ایمانداری دی بات سجنوں اس بات کو مولی نہ سمجھیا جے مضمون تے طول تے طویل ہے لیکن آخری بخاری شریف دی حدیث جنہ تک بیان نہ ہوئے مضمون تشرح رہ جاندا ہے اللہ دے نبی فرماندے نے ہر جمعہ رمضان چ سنائی جاندی ہے آقا فرماندے نے سارے نبی قیامت والے دن اپنے اپنے ممبراں تے بیٹھے ہون گے تے میرا ممبر خالی ہوئے گا کتے امت دی سفارش واسطے اللہ دی بارگاہ تے جا رہے ہوں گے ممبر تے نہیں بیٹھے اج سونے نبی دا ممبر شریف خالی ہے میں قربان جاواں بسم اللہ بسم اللہ دا بھی کہنا براہو حدوں بے حد درود نبی تے جدا ایٹا کھلا رہا ہوں میں قربان ہونا تو باہو جنہ ملیا نبی پیارا ہوں میں قربان جمع ممبر شریف خالی ہے سارے اپنے اپنے ممبران تے بیٹھے ہوئے نے تے عوام دا کی حال ہے نبی پاک فرماندے نے کنہ تک ڈوبے ہون گے پسینے چ کسے وہ اتھوں تک پسینہ ہوئے گا کوئی سارے ہی اپنے اپنے پسینے وچ ڈوبے ہون گے تے ننگے ہون گے تے جناب حضرت آدم علیہ السلام کول جان گے جا کے کہن گے آدم علیہ السلام اللہ دے پہلے نبی ہو گرمی بڑی ہے پسینہ دیکھ لو ساڈی سفارش کرو اللہ کے حساب جلدی شروع کرنا آخر گے میں اس منصب دے لائق نہیں کسے اور نبی کو چلے جاؤ نبی ابراہیم کو لائے نے نوح علیہ السلام کو لائے نے شعیب علیہ السلام کو لائے نے نالے تے اللہ نے سارے دے آستانے بکھائے سن لو بھئی بات نو سمجھیا کرو مالک اللہ آپ ہے سارے نبیوں دے کول کلے جاؤ سارے نبیوں دے کول آئے نے ساڈی سفارش کرو ساڈے گناہاں دی معافی منگو اللہ نو کہو حساب جلدی شروع کرنا چل دیاں عیسیٰ علیہ السلام دے کول آئے نے آندے نے تسی بنی اسرائیل دے آخری نبی ہو تسی بغیر باپ تو پیدا ہوئے ہو تسی روح اللہ ہو تسی کلمہ اللہ ہو تسی مسیح علیہ السلام ہو اللہ نو کہو حساب جلدی شروع کرنا وہ کہن کہ میں اس منصب دے لائق تے نہیں لیکن میں تمہانو راہ بکھا دینا واندے نے آج محشر دے میدان دے اندر اگر کسے نوے شرف حاصل ہے اگر کسے نے سفارش کرنی جائے تو اللہ دے آخری نبی جائے جنہ دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم ساری خلقت آئے گی تے باقی کی سارے آندے سن باقی سارے آندے سن اسی اس منصب دے لائق نہیں اذهبوا الى غیری کسے اور نبی دے دربارے تے ٹر جاؤ تے میرے نبی انہاں نوں ویکھ کے کی کہن گے آنا لہا اج سارے محشر وچ میں اس منصب دے لائق سبحان اللہ آجو میرے پیچھے پیچھے میں قربان جہاں تے جنت دا دروازہ کھڑکان گے پوچھا جائے گا کون ہے تے کہن گے میں محمد میں آمینہ جایا جلدی نال کھول دیو بوا میں امت نال لے آیا انشاءاللہ اللہ پاک تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا